محمد واعظمنا محمد دور يتيمنا محمد مطلوبنا محمد مصحوبنا محمد موجودنا محمد اعلانا محمد واولانا وملجانا ومأوانا محمد المصطفى كما قال الله تبارك وتعالى علمه شديد القوى قال النبي صلى الله عليه وسلم من احتقر فهو قدير قال النبي صلى الله عليه وسلم الصلاة معراج المؤمنين محمد رسول اللہ دی ذات درود پڑھو جا اللہ پاک دی قسم ہے جتنی درود پڑھ سے اتنی گناہ پاک تھی ویسنی جتنی درود پڑھ سے عرش والا رب راضی تھی شاہ مدینے والا محمد دیدار کروا چھڑے سا نبی پہ چاند ستارے درود پڑھتے ہیں قرآن پاک کے سپارے درود پڑھتے ہیں چاند اور ستارے درود پڑھتے ہیں فرشتے سارے کے سارے درود پڑھتے ہیں رسول پاک بتاتے ہیں صحابہ کو فلاں فلاں غلام ہمارے درود پڑھتے ہیں اے تمام درد زمانے کے دور ہوتے ہیں جہاں بھی درد مارے درود پڑھتے ہیں تقریباً آج آخری رات ہے معراج کے جلسے کی چوتھی رات ہے مسلسل سن جو ہیں کافی دوست سن دے بیٹھے کئی پہلے جاڑے دمائیں دے آج دے دی تک بھی سن دے بیٹھے عزیزان گرامی دوستان محترم دو موضوع تے واز سنیں دا تھوڑی دیر دے اندر ادھا گھنٹہ واز کا چھوڑے سا اتنی کافی ہے دو موضوع تے پہلا قرآن دا موضوع تے دوچھا پیر مولا علی جوان دا موضوع
نظر کی آنکھوں کا تارا علی علی، ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی، آیا حیدر کے تھی گئی بھلی بھلی، مایوس خیبر کے در کو تلی تلی، اُڈی ہر شے تے ال اج تک نا ولی ولی، سارے خوش ہو کے مارو نارا حیدری۔ عزیزانی گرامی دوستان محترم، پہلے تھوڑا ذکر قرآن دا کیا شانی، اُن دے بعد مولا کائنات پیر مولا علی دا ذکر چھڑے سا سکون آوے سے، سکون ہو پریشان پریشان ہو سکے، یاد رکھی کہ بے ادب چیت نہ بنے، بے ادب چیت نہ بنے۔ عزیزان گرامی دوستان محترم، مولا کائنات پیر مولا علی پیر، ایک دفعہ نہ گنو جا، میں تو وہ علاقے پہ آیا بیٹھا، سارے علاقے نہ گنو تھا کسی نکاح تو ہٹ گیا، ان نام مراد نے نکاح اے جے کچے نارا حیدری مارا نہ نکاح ویندے پیا، تے سارے اے جے پکن جوں نارا حیدری مارا سارے نکاح پک دے رہے۔ عزیز دوستو، پیر مولا کائنات قرآن دا حافظ ہا، اور اتنی حافظ ہا قرآن دا جن میں گھوڑے تے سوار تھی دیا، ایویں رکاب وچ پیر رکھ کے قرآن شروع کریں دیا تے پڑھ دیا، بسم اللہ الرحمن الرحیم، مولا علی قرآن شروع کر دیا، جب دوجہ رکاب وچ پیر پہنچ دا قرآن دماغ کم نہیں کرے گا، بھاوے اپنا ہوئے بھاوے پرایا ہوئے، جی کیویں اتنی دیر کے اندر قرآن ختم تھی وے دا، دماغ نہیں کم کرے گا تے اللہ دا قرآن فیصلہ کریں دے، ولی دی کرامت ہوتی بھی ہوئے جتھا دماغ کم نہ کرے تے کم تھی وے، دماغ نہیں کرے گا تو قرآن کہتے، اللہ دے نبی سلیمان نبی فرمایا کون ہے جڑا بلقیس دا تخت جا سے، جن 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 نے آخیا میں اتنی دیر لے سا، آپ نے فرمایا ڈھیر دیر دسے نہ پی، آصف بن برقیا نبی دا غلام بیٹا، سونا میں چاہ سا پر میں نے جو کی دیر لے سے، پر میں نے قبل سکون ہے، اولاد کو قرآن پڑھا، او خوش قسمت لوگ ہیں جڑے درس دے تاون کریں دے پن تے کہیں دے بچے پڑھ گئے نا، میرے نبی برن 70 سال دی باندا دا ثواب ایک پاسے، اگر تیری حد پسینے دی کمائی وچوں کہیں دا پتر، کہیں غریب دا پتر، کہیں مسافر پتر کو تمن کرتے پڑھا چھوڑتا ایدیا دا سواب ہے پیا، اللہ پاک دی قسم ہے جتنی چیز سکتی ضرور اولاد کو قرآن پڑھاوی، باقی جی جی عہدے تے گھن وجے نوکریاں کراوی، لیکن قرآن نادرے ضرور پڑھا چھوڑی، اے قرآن قبر وچ وی پکر سے تے قرآن دنیا دے اندر وی فائدہ لے شا، اللہ پاک دی قسم ہے قرآن وڈی اعلی کتاب ہے تے شان والی کتاب ہے، بس میں جی بھی بکو خدا جی قدرت کا نظام دے سمجھ کے دی گادر ذات ہے، بس میں جی بھی فول سیٹ نال بھری ہوئی تے ڈرائیور چلائی ودا اونے سائیڈ تے وچ تے روک دتی ہے، جے روک دتی ہے تے ایویں سپے میں سر رکھے کریندا نہیں چاہیے، شاید کوئی سا
سواری ہے جتے کوئی شک نہیں کہ چلاؤ اسے چلاؤ بولا جی لجتنے ویلے نن سیر چیلن کا کوئی ہو گئے تو چلا دے میں قرآن کی آیت پڑھی بیٹا علمہ شدید القوا محمد کو کہیں پڑھائے سخت طاقت والی ذات نے پڑھائے کوئی کہ نہیں کہیں پڑھائے نہیں رحمان ذات نے پڑھائے عزیز دوستو ہوں ذات نے ایک اتنی بھری ہوئی گلی اگر کہیں جا لگیا کرتن کچھ نہیں بچا کتنے نقصان تھے ہویا خدا دی ذات کو اتنی جڑواتی نے دماغ رکھے سی وال جو اللہ نے جوان کہنا ہو وہ ڈر سی ذات نے جو چاہے گا ڈر کا ذات کو چنگا ہی تا ڈر مندا ہی تا ڈر خراب ہی تا ڈر نیک ہی تا ڈر نبادی ہی تا ڈر خیر نبادی ہی تا ڈر شاللہ کہ رب پوچھے نہ جے رب پوچھا چاہنا میرے پلے کچھ نہ تیرے پلے کچھ یہ صرف ہی کہ محمد جے نبی دے معراج جا خوشی منائی بیٹھی یہ نبی دا نام ہے نبی دا مان ہے ساکو نبی ایتھا وی کنا گندا تھی واڑے سے نبی قبر جی کنا گندا تھی واڑے سے مان کی تا کر محمد دا ایتھو ہی نام سنے صدقے تھی پیا کر جے نبی دی تے صدقے تھی دے اللہ اونے کبیرہ گناہ معاف کر دے اونے صغیرہ گناہ معاف کر دے اللہ بے نیاز بھرنے دے جبرائیل توجہ ہے تھوڑے تو لیل پکڑ گئے ماشاءاللہ یہ قرآن کو موجود ہی گال کرتے وال مولا ہے کہنا جائے ایک لوگ شامہ بیان کرنا سکون ہو سے اللہ بھرنے جبرائیل جی رب دلیل اے فلانے گھر جنگر ون پیا اے غریب ہے اے قرآن میں دی عزت کرے دن قرآن ڈاڑھا پڑھ دے رہے ہیں غریب آج انہیں کن امتحان گنوں جو چوکھی قرآن دی نال عزت کرے دن قرآن دا پیار کرے حاضر مولا اور میں نے یہ بارش دے جیرا اندھاری دا چھولا اندھا پہ انہیں دے گھر جنگر ونے چھت انہیں دی جھاوے اندر ون کوئی مقام دے دے کوئی عورت بیٹھی ہے قرآن چاہتے سینے لے دیے یا اپنے بالے پوچھے دیے وہ جو چاہے کر سکتے جو چاہے جیویں گے بارش ہے یہ پانی گرے چھت تو سوراخ تھی کہ چھت ڈٹھیے چھت ڈٹھیے جیویں مٹ گئی ہے مئی اٹھ دیے تھی کہ دیے قرآن چین دیے سینے نال لے دیے تے بچے اما کرن پانی آندا پے اوہی میں قرآن سینے نال لائے تے رب دی رحمت کو جوش ہے مئی سجن دیے پانی زیادہ آندا وین دے بارش آندی پیے نال ہمسائے ہی نہیں لیں دے گھر وین دے آج رات امانت طور مہمانی طور قرآن نے اونجا سویرے چار دن سن پوس نہ ونجے او مئی محمد غلام عورت کلمے پڑھن والی عورت قرآن چے دیے تے ٹر دی ویندی نال ہمسائے جڑے غیر مسلم ویندی کونڈی کھڑکیندی جڑا کونڈی کھڑکئی اسی اندرو کراڑ پوچھ دن کون ہے تواڈی ہمسیاں نال جڑے باندے سے محمد دیے سے نبی دے غلام سے اساں دا غربت والا گھر چھت گر گئیے ایک سدا اج رات مہمان کا ٹکا گنو سب کو واپس گنوے سو ادیلا دوست مدرسہ عدید العلوم دے اندر چار دی دے جلسے تے چار رات دے جلسے میرا جن نبی وچ آون والا سن قرآن کا شان اللہ پاک دی قسم جڑا کوڑا کھڑکائے کرائی اکھیں دی روک وانی میں آندی پیا مہمان مسلمان غریب جو ہے دروازہ کھلیں دیے جڑے ویلے دروازہ کھولے کیا دیکھ دیے کہ پوچھ دیے کتنا تھوڑا مہمان وہ کہیں دیے بیا تو کوئی مہمان کہنی یہ قرآن ہے محمد حسن دیکھو قرآن نال محمد دی سیرت دیکھو قرآن نال محمد دی صورت دیکھو قرآن نال محمد دا حسن دیکھو قرآن نال محمد دا انوار دیکھو قرآن نال محمد دی شفقت دیکھو قرآن نال محمد دی تجلی دیکھو قرآن نال محمد دی عبادت دیکھو قرآن نال محمد دی نماز دیکھو قرآن نال محمد دا معراج دیکھو قرآن نال محمد دے صحابہ دیکھو قرآن نال محمد دا جوان قرآن نال تے قرآن محمد جوان نال جلا آدھی دروازہ کھلیں گیا جی کتنے تھوڑا مہمان توجہ کرے سو بھائیو
مولانا عبدالخالق صاحب توجہ کرے سو جن مانو توجہ کرے سو ایرانی پوچھ دیے کیتا ہے تہاڈا مہمان ہو اس میں قرآن ظاہر کریں دیا دے اے مہمان ہے دوڑ نکل گئی ہے کراڑی دی رو پنگے رو دے کے دیے میں صدقے تھیوں قرآن تو میں کھلی جبوا مقدری میرے دروازے دے قرآن آگے میں اینے ہاتھ نیلے دی پہلے وضو کریں دیا دے محمد دے غلام والا لباس پہ دیا پیچھے قرآن کو ہاتھ لے دیا جلدی دے نال وضو کریں دیے آتے لباس بدلا دے مسلمان والا لباس پہن دیے تے قرآن سینے نال لے دیے اللہ پر میں دے جبریل میری سچی کتاب لا ریب کتاب بے عیب کتاب دی عزت کریں دی پئیے جدا اے قرآن چاہن پوے اینی زبان تے جاری کر دینی قرآن دے لفظ تے قرآن بھی پڑھ دی وجے تے سینے نال بھی لے دی وجے جدا میں ایویں قرآن گنتی تے منہ وچ لکھتا کے سی بسم اللہ الرحمن الرحیم جدا این قرآن سینے نال لیں دیے تے ٹر دی وین دیے چلدیاں چلدیاں ارادہ کریں دیے کہ قرآن دا گھن لیاں محل مقام دے اندر رکھاں جدا ارادہ کریں دیے کہ اونچی جا تے قرآن رکھاں جدا اونچی جا تے محل دے اندر قرآن رکھن دا ارادہ کریں دیے تے قرآن کہندا بھیجو کئی سود والی شے تیرے آج والی شے نہ ہوئے وہ کہندی سر محل دا سود وی آج دے نال بنیا ہویا اے قرآن کو منہوں جا تے رکھاں اجے رب اولاد کو ضرور قرآن پڑھانا خوش قسمت بندہ ہے جنہیں بیٹی بیٹا قرآن پڑھ رہا خوش قسمت وہ لوگ ہیں جنہیں رب دا کلام سرے نصیب تھی بندے روزانہ جب رب دا قرآن کلام نصیب تھی بندے بندے کو مبارک ہوئے جیو جیا کاروبار کے اندر پابند ہیں کاروباری مصروف ہیں سویرے پہلے قرآن دے متھے لگا کر پیچھے جمل جہان دے متھے لگا کر ریت کے جی برکت ہوشا جن جہان جی برکت ہوشا قبر وچ وی روشنی ہوشا عرش والا رابی رابی تھیشا مدینے والا محمدی صفا سبحان اللہ ارے دوستو او غیر مسلم کراڑ آگے میں کوڑے میں جیدا میں کہتے پیچھا والوں قرآن شان والی کتابیں پہلے محمد والی شکل پڑھائی پیچھے قرآن کو ہاتھ لاوی دے قرآن کو ہاتھ سینے نال لے جلدی دے او غیر مسلم وضو کریں دے وضو کرتے سونے کپڑے پہنے دے ایں چاہتے آندے جدا او قرآن کو چاون پہ اوندے وی اوں جوئی لکھتا کہ بسم اللہ محمد دیداری کرائی جنت حقداری بنائی
جنت دیداری کرے جنت دا حقدار بنیا تے محمد دا دیداری کریا او خوش قسمت ہے قدر کیتی ہے قران دی اللہ پاک نے انہیں گورا دی رات وچ محمد دا غلام بنا دتے دل دی تھی کہ دی کو او محمد دے غلام عطا تے کوڑی کھڑکیں دیے کوڑی کھڑکا تے کیا کہیں دیے او غیر مسلم کراڑو ساری امانت والا لو امانت والا لکھتے بعد جواب آئے او محمد دی غلام عورت مسلمان عورت والا سبو غیر مسلم تے کراڑ نو سدی پتہ نہیں تسا کیویں محمد دی بنے وے محمد دے غلام بنے وے سانو رات 14 طبقاں دا سردار محمد دیدار کریں گے جنت دا حقدار بنیں گے کون محمد رسول اللہ حسن وچ محمد بے مثال ہے سیرت وچ محمد بے مثال ہے سورت وچ محمد بے مثال ہے نبوت وچ محمد بے مثال ہے رسالت وچ محمد بے مثال ہے انوار وچ محمد بے مثال ہے شجاعت وچ محمد بے مثال ہے شفقت وچ محمد بے مثال ہے انوار وچ محمد بے مثال ہے اوے امت دا پارا چاون وچ محمد بے مثال ہے میلاد وچ محمد بے مثال ہے معراج وچ محمد بے مثال ہے 124,000 پیغمبر دی امامت وچ محمد بے مثال ہے سکون ہے سلامت ہو وستے رہو جڑے ویلے انہیں قرآن گنن واسطے اندر نشے پتہ نہیں تساں کیویں کلمہ پڑھا اسے سب محمد دیداری کرے گے جنت دا حقدار بنے گے یاد رکھیں جے بھی قرآن دی عزت کیتی ہے اوندا بیڑا پار تھی ایک مسئلہ دس نا کہ تقریباً پہلی دفعہ سنی دے سو یا کافی دفعہ بھی سنی ودے ہو سو بخاری ملدی نا مسجد دے اندر توجہ ہے ہر بندہ مسجد پڑھ دے کوئی مسلمان نے مسلمان کو تو کو کہیں نہیں دیا جڑا کہ مسجد نہ وڑا اسے جڑے لوگ بخاری دے نہ مسجد دے بخاری دے تے حضرت شاہ صاحب توجہ کرے سو جڑے بخاری دے نہ تو او غیر دے غبار جے کپڑا چڑے نہ گند خراب کرے ایو نا تے چئی دے نہ روڑی تے جیتا ساٹا نہ سن حدیث دا مسئلہ جڑا مسجد تے غیر دے غبار کوان تے روڑی تے یا گندی جا تے ساٹا دے جتنی دیر او پیا رہے نے سٹن والے واسطے گناہ کبیرہ لکھی دا رہے جیویں مسجد پا کے ایندا گرد و غبار خاک وی پا کے خیال کریں جڑا بندہ مسجد دے گرد و غبار دے کولے کو چا کریں تے عزت علی جا کے رکھے سے یا قبرستان کے اندر سانٹا سے یا دریا پانی وہاں دے سانٹا سے او بندہ کہنا مر سے او موت کہنا ہو سے جے تئی نیندر وچ محمد دا دیدار کہنا کرے سے او بندے کو موت کہنا شو اصل لوگ اندر رواج ہے جی میں مسجد کاکن کلن جارن خان کا چاہتی ہوتے جی تھا سٹی ہو گناہ کبیرہ میں خاص رہے سی پہلا نمبر دوجہ نمبر دے جو مسجد دا گھر دو گبار گندی جا کے سٹے سو ان بندے واسطے لہوسہ تو شروع تھی ویسے بے برکتی شروع تھی ویسے پچھولی شروع تھی ویسے آج تک کہیں نہیں ویشا آج مسئلہ پکئی ونی یاد رکھی دوستہ پھراوا چار دین جلسے معراج علی گڑھ علوم مدرسے دے اندر آون والا یو جی این جی ایک بچا کنہ مسجد دے گرد و غبار کو گندا نہ سمجھی گندی جا کے نہ سٹی ایندی عزت کرن اے دا کام ہے قبر کو روشن کرن رحمان دے قبر ایک بندہ آوی او قرآن و حدیث تفسیر تشریح لکھدا جنہیں لکھدا پہلے ہوئے ہیں کلمہ کانے نہیں کانے نہیں کلم چاہتے تو کو گھڑیں گا جنہیں گھڑیو تفسیر لکھدا رہا کہ ہی کلم نال محمد دا ذکر لکھدا ہی کلم دے کاک کلم جا چاہتے روڑی دے ساٹا والتا تو ہی نے اکٹھے جنگے اتنی جنہیں کٹھے جنگے انہیں کو چاہیے کہ کپڑے بے جبات دے دریا دے حوالے کرتے والا ہے جنہیں لکھنگا قرآن و حدیث لکھن والا نام لکھن والا نبی دی شان لکھن والا وہ اتنی کانے دے کاک کلم لنجر پنسل گھئی ہوتے کر کے لنجر دریا چٹے آتے رات کو سوتے یوں ہی نیند رہیے سی نیند دی ٹیم کی وچ محمد دیدار سی تن حدیث پاک کے اندر ہے لا تمسن نار مسلمان رانی اولائی من رام جائیں بے پیج وچ دیکھ گی دا اندر تو جہنم دی کھا حرام
مولا اے کیا کیتی فرمایا اس واسطے نبی فرمایا تو جنت مہمان دیگو تے قلم دے چھنچے دی عزت کی کے ہی قلم نال محمد دا ذکر کی کے قران و حدیث کی کے اون دے چھنچے روڑی تو بنے تو نے کو پھٹی جا تے سٹیں اے کہ میں محمد دیدار ہی کرے نا جنت دا حقدار ہی بنے ادب دے پلے ہی رب دی رحمت ہوندے رلے اولاد کو ادب سکھا خود بھی ادب سے اولاد کو ادب دی تربیت دے خود بھی ایک بندہ نبی سی بارگاہ دے اندر جواب دے دیسے میں کو شاہد سا میں کلمہ پڑھیں سا مسلمان تھی سا تے میں انہاں دے غلامی بن گئے سا ان دے سوال کیا ہے دوستو توجہ کر سن توحید بیان کر دے ان دا سوال آ کہ مسلمانو تواڈے رب کو نو پہلے کیا ہے توجہ کیتی ہے سبحان اللہ تھوڑا جو میں توجہ دا ثبوت دے اچھا توڑ تا کوس والے تک ایک دفعہ پیار نال میں ہولے ہولے اچھا سبحان اللہ علماء بج بول قرآن پیش کریں قل هو اللہ احد او ایک ذات نہ او دے کول پہلے کوئی ہاتھ نہ او دے بعد کوئی ہو سی او مطمئن نہ تھی ہاں میں تر سوال آن دیا سوال کیا ہے اگے تہاڈے رب دا منہ کے دے توجہ کیجی بیٹھے سبحان اللہ قرآن چاہیے جن منہ کرو نہیں اللہ اللہ جن منہ کرو میں نمات ولو فسما باج اللہ جن منہ کرو نہیں اللہ اللہ لیکن وہ قرآن کو کہنا بنے گا مطمئن نہ تھی تیجا سوال آ جڑا ول جڑا ول کوئی بندہ منے سوال کرے دسو تو سا جو اجے ساڈا رب ہے کہ ہی وقت ٹائم دسیا ہی وقت ہی ٹائم ہی سیکنڈ منٹ دے اندر تہاڈا رب کیا کرے گا بیٹھے علماء جواب دے نو مطمئن نہ تھی پکڑ دے ڈھاک دے اے پتہ سمجھو کہ اج ڈکین دے پیر قدیم کو ڈکین دے آندے تے قیامت تک ڈکین دے رہے سن نبی دے غلام روچنے جڑے لو مطمئن نہ تھیا کئی سیکڑے عالم ڈکین گئے علی سنگھ نے ایک نوکر 12 سال دی عمر دا توجہ ہے سبحان اللہ ولی دے غلامو علی سنگھ نے ایک نوکر 12 سال دی عمر دا اور میں نے یہ جو لیکے کو ڈھکی ہوئے لیتے کئی کچھ چھڑے نہ آئیں سوال جہاں ہیں یہ تو کوئی پابندی کہنی کوئی چھوٹی عمر والا جواب دے ہوا کہ کوئی جواب دے دے میں شاہی دے ہوا ملک دے ہوا کلمہ پڑھا ہوں نے کوئی چھوڑ دے ہوا علی دا غلام 12 سال دے عمر دا فرمانے میں کو گئن ملو بادشاہ سامنے پادری عیسائی دے سامنے بات کرے مسنس دے تخت چڑھا کے ظالم بادشاہ کہا کہ نبی دا غلام علی دا نوکر عمر 12 سال بادشاہ سوال کرو کہ سوال ہے کہ تیرے رب کو نو پہلے کیا ہے ایک سوال ہے بیا کیا ہے بیا سوال ہے کہ تیرے رب دا منہ کیڑے ہے دو تریجا سوال کہ کسی ہی وقت تیرا اللہ کیا کرے گا آپ نے فرمایا بلا سوال کر بلا سوال کہ تیرے رب کو نو پہلے کیا ہے آپ نے فرمایا کہ ہاں ایک دو تری چار پانچ چھ سات آٹھ نو دس تک جی گنتی کر کے دیکھی آپ نے میرے پیچھے تک گن دا نو اٹھ سات چھ پانچ چار تر دو نہ گنا جا دو تو نہ گنا ایک کیا ہے آپ نے فرمایا میں تو بول پیا ہوں بلا گن جی بلا ایک کیا ہے آکے ان دی اگو ڈول وال کھڑ کیوں ہوئے دی وہ آکے کئی شے اگو ہوئے تو میں گنا وہ آکے کیا رہا پنجے نہ ہیک بنا ہوئے ان دی اگو کئی شے کری جی رہا کائنات کا ہے کہ تو ہوں کنو جو کنو پہلے کیا للسا جاری تھی کہ نہیں کم بن پائے گے ظالم بادشاہ وہ کہ آج کئی پیو والا انکو نے میں تو چھوٹا 12 سال تھا بھائی باپ سمجھے بیٹھا بھی کئی بجڑے تھے داڑی آرے ڈھگی دیا داڑی آرے دی نیت صحیح ہوئے تو کرے خسارہ کرنا سے یہ جن ہوگی وہ دن موں تے داڑی ہاں کنگ ہاں کیوں پہ کہ ادھر یہ قرآن کیوں پڑھی دا پہ نہ پڑھی یہ درس کیوں چلتا پہ نہ چلتا یہ نیکی دا کام کیوں تھی دا پہ نہ تھی رہی یہ رب دی نماز کیوں پڑھ دے پہ نہ پڑھے ہن کلمہ پڑھے عالم ہوئے تے اگر
ہر حویلی میں جا نہیں پاتے، کہیں کیا عذاب تھا کہیں کیا عذاب تھا، ایک حویلی میں جتنی تھے دو فرشتے ہیں کہ بندے کو پکڑی کر تلوے ہو ٹکٹے نہ اتلے ہو ٹکٹے نہ کوکا مار دے رہے۔ میرے نبی فرمائے کیا کیتا تھا، یا رسول اللہ دنیا دا عالم تھا، دنیا کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گیا۔ لیمت فرشتے ہوٹ کٹے دیکھن، زبان کٹے دیکھن، اور لوہے دے گول چاہتے کوئے دیکھن، قیامت تک کو عذاب تھی نہ رہے بیسی، ساکو نمازہ پڑھے نہ رہے گے۔ آپ رہے حال کیا میں قرآن میں کہنے لے من تقولون ما لا تفعلون، توجہ ہے بے سکون نہ کہنے جب اگر بے سکون نہیں ہوئے تو میں جیواز روک لے سلامت ہو بستے رہو جن جانت برکت بھائے۔ آپ نے فرمایا بھی سوال کر تو آدھی رب کو پہلے کیا ہا، جہاں تو کیوں نہ کریں اندے کو پہلے کئی شاہ کہنے ہیں اندے کو پہلے کیا ہا، اس سب کی پانی پانی کی کے پسینہ چھوٹ پہ آپ نے فرمایا بھی سوال کر وہ کہنے تو آدھے رب دا مو کی ہیں جو پڑے نہا فَأَمَّا تُبَلُّ فَسَمَّ وَجَهُ اللَّهِ جِنے مو کریں اُنہیں ذاتِ اللہ منہ کرو انہیں کیا ہے زوردہ کو اللہ مشرق دو زوردہ مشرق دو مغرب دو شمال دو جنوب دو تحت سرام دو تو قرآن کو تا کہنا منہ دا آپ نے فرمائے او اعلان کہیں دے کہ تولے رب دا منہ کیے نبی دا غلام بارہ سال دے عمر والا فرمائے دے ماجس بھی چاوا تے جمنی بھی چاوا بیٹھا بارہ سال دے عمر والے دا جب علی دا ذکر کرے سے بل حلالی دے حرامی دا نکھیڑا تھی وے گرا وے اپنے دے پرے دا نکھیڑا تھی وے دے آپ نے فرمائے اتائیں بالیے دا سہیں دا مو کیے لرزہ جاری تھی گے آدھے ایندہ دا ہر پاس موئے پر میں نے جے کو تو بلن دا ہر پاس موئے تیرا کہنا تیرے دکر سامن والا کہارے ہوں دا کی میں روپے انوار ودا گلینی پانی پانی تھی گیا آپ نے پر میں تریجہ سوال کر ملے تریجہ سوال کریں دے پسینہ بھی تھی گے تے اللہ نہیں سکدا ہولیو کھولیو کے لئے توانا اللہ ہی بات دا ہون کیا کریں دا بیٹے علی دے نوکر بارہ سال دے عمر والے نے اعلان کی تے اس واسطے اللہ کریم نے اپنی سچی کتاب کے اندر
محمد جوان ہوئے تو محمد جوان ہوئے جرا کہیں کہ دنی غلطی کٹھے سے وہ قرآن سے نبے او دلن بعد ذالک تنیم کہ دنی محمد دی ذات تے کوئی حملہ کرے سے حلالی کہنا ہو سے حرام یہ کام کرے چاہتے ہیں عمر سین دی خلافت دے دورے نماز جمعہ پڑھائے نے تے ہن وی جمعہ والے جڑے کئی کئی مسجدیں ساری کوئے کوفے والے پاسے مسجد تے ساری مسجد دے باہر کریں گے کوئی فقیر آئے بیٹھے ہیں اے قدیم تم فقیر باہر آئے بیٹھے عمر دی خلافت دے دورے ایک فقیر آیا تے پنڈا بیٹھے ہیں ہجوم جو ہے رش جو ہے عمر سین توجہ کریں توجہ عمر سین نے ڈوب دے دیتے اچانک عمر سین دا پیر آ گئے فقیر دے پیر تے فقیر چلا کے کہہ دے اجو کون نہیں کہ نبی نہ اویں کیا کیا ہمیں میں کو تلا تار دتی عمر سین تھئی میں رہن تے نبی نے پیر پکڑ کے دینے فرمایا نے میں نبی نہ کہنا ہم میرے کو غلطی تھی کہ میں کو معاف تا کر چا میں کو معاف تا کر چا فقیر کہے نے میں کہنا معاف کرے سا میں تے کو بدلا گن سا کی میں بدلا گن سا میں ہن عمر کو سدوے نہ تیری تھان دے نہ بدلا گن سا جے نے اوہ کہ عمر عمر دے نیر واندے پر میں نے یار او کو نہ صدا میں عمر کو اچانک پیر آ گئے پنجا نماز
سے پانچ ایک کہیں تم پوچھا پینتالیس کے لیے ہاں تو ابو کاری دسے دے اوپر مولوی کیوں جو مزار والے نے معاف کرائیے کائے معاف کرائیے مزار والے او مزار تے ویندا ہوئے تو مزار تے نام کیتے جڑا مزار تے کانی ویندا او پنچھا پڑھے تے منہ تے ماری ویسے پنج پڑھے تے منہ تے ماری ویسے اون دی نماز تے اعتبار نہ کری چھڑا بیٹھا جڑا تے کو جاؤ نماز پڑھو نماز ہوا ہے جڑا مزار تے ویندے مزار والے دی نماز قبول ہے جڑا مزار تے کانی ویندا او دی نماز مردود ہے اچھا ایک مزار والی تبیا یوم حسین والی نماز ہی قبول ہوئی یوم حسین میرے نبی سجدے چ کہتے حسین سوار تھی کہ پشت حلوا میرے نبی چلو بھی انہیں لفظ دے میں کہتا پیا اللہ تیرا میرا خاتمہ ایمان کو فرماوے اللہ عزت نصیب فرماوے اللہ نبی دے محبے عزت نصیب فرماوے اللہ نبی دے محبے دنیا آخرت دی بھلائی فرما اللہ سارے دی رزق روزی برکت عطا فرما اللہ جن جانے برکت عطا فرما نعرہ سناؤ